اللہ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم للہ ملک السماوات والارض يخلق ما يشاء ويهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء الذكور آمنت بالله صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع قالنا إننا في بحر غم مغرق خذ يدي سهل لنا أشقالنا ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي يا صاحب الجمال ويا سيد البشر من وجهك المنير لقد نور القمر لا يمكن الثناء كما كان حقه بعد خدا بزرگ تو ہی قصہ مختصر گنج بخش فیض عالم مظہر نور خدا ناقص آرا پیر کامل کاملارا رہنما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما محبت نال پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا إمام الأنبياء والمرسلين تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے تیری جالیوں کے نیچے تیری رحمتوں کے سائے جسے دیکھنی ہو جنت
وہ مدینہ دیکھ آئے، جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے۔ طیبہ کو جانے والے دیتا ہوں تجھے دعائیں، طیبہ کو جانے والے دیتا ہوں تجھے دعائیں کہ در مصطفیٰ پہ جا کے تو جہاں کو بھول جائے، در مصطفیٰ پہ جا کے تو جہاں کو بھول جائے۔ اور روضے کے سامنے یہ دعائیں مانگتا تھا، روضے کے سامنے یہ دعائیں مانگتا تھا، میری جان نکل تو جائے، یہ سما بدل نہ جائے، میری جان نکل تو جائے، یہ سما بدل نہ جائے۔ اور لو چلا ہوں میں لحد میں میرے مصطفیٰ سے کہنا، لو چلا ہوں میں لحد میں میرے مصطفیٰ سے کہنا، یہ ہوا تیری گلی کی مجھے چھوڑنے کو آئے، یہ ہوا تیری گلی کی مجھے چھوڑنے کو آئے۔ اور وہ ظہوری یار میرا وہی غم غسار میرا، میری قبر پر جو آئے
نعت نبی سنائے، میری قبر پر جو آئے، نعت نبی سنائے، جسے دیکھنی ہو جنت وہ مدینہ دیکھ آئے۔ تمام حمد و ثنا، تعریف و توصیف اللہ جل جلالہ و اعظم شانہ و جل ذکرہ و عز اسمہ اس دی پاک اور مقدس بارگاہ دے اندر پیش کرنے تو بعد حضور سروریں کائنات، مفخر موجودات، زینتیں بزم کائنات، دستگیر جہاں، غم گسار زماں، قائد المرسلین، خاتم النبیین، احمد مجتبی جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دے دربار گوہر بار دے اندر ہدیہ درود و سلام اور ہدیہ محبت و نعت پیش کرنے تو بعد سامعین ذی وقار آج دے اس شعبان المعظم شریف دے آخری جمعۃ المبارک دے اندر جس موضوع دا انتخاب کیتا گیا، اے موضوع انتہائی خوبصورت ہے اور وقت حاضر دی ضرورت بھی ہے۔ آج دے موضوع دا نام ہے کہ بیٹیاں بھی رحمت نے۔ آج دے موضوع دا نام کی ہے بیٹیاں بھی رحمت نے۔ تو اس حوالے دے نال چند ایک گزارشات تساں احباب دے سامنے گوش گزار کرن دی سعادت میں حاصل کرانگا۔ حضرات ذی وقار اللہ دا قرآن پہلے اسیدے وال توجہ کریے، رب دا قرآن، رب دا فرمان، صحف انقلاب قرآن مجید فرقان حمید دے اندر اللہ جل شانہ نے اس حوالے دے نال کی بیان فرمایا۔ آؤ توجہ مارو، قرآن دا 25 نمبر پارہ ہے اور اس دی سورۃ الشورى اللہ جل شانہ نے اس دی آیت نمبر 49 دے اندر کیا خوب ارشاد فرمایا، فرمایا للہ ملک السماوات والارض، فرمایا زمین و آسمان دے اندر ساری دی ساری بادشاہی رب ذوالجلال دی، زمین و آسمان دے اندر ساری دی ساری بادشاہی سب تو بڑا بادشاہ رب ذوالجلال ہے۔ فرمایا یخلق ما یشاء، فرمایا او جو چاہے او پیدا فرما سکے، جو چاہے وہ پیدا فرما سکے۔ یہب لمن یشاء اناثا و یہب لمن یشاء الذکور، فرمایا او جس نو چاہے تا بیٹیاں عطا کرے تو جس نو چاہے وہ بیٹے عطا فرمائے۔ کی فرمایا اللہ نے؟ اے رب دی اختیار دے اندر، رب دی مرضی دے اندر شامل ہے کہ اللہ فرمایا کہ لمن یشاء جس نو چاہے اناثا او بیٹیاں عطا فرمائے، ویہب لمن یشاء الذکور اور جس نو چاہے وہ بیٹے عطا فرمائے۔ اور اگے مزید اگلی آیت دی بھی نال تلاوت کر لینے ہیں، آیت نمبر 50 اللہ ارشاد فرمایا او یزوجہم ذکرانا و اناثا، فرمایا وہ جس نو چاہے تو پھر بیٹے اور بیٹیاں ملا کے عطا فرما دے، جس نو چاہے وہ ذکرانا و اناثا، جس نو چاہے وہ بیٹے اور بیٹیاں دو میں ملا کے عطا فرما دے وے، اور فرمایا وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، اور جس نو چاہے تے وہ بانج بنا دے، کچھ بھی نہ دے، جس نو چاہے وہ کچھ بھی نہ عطا کرے۔ انہو علیم قدیر، فرمایا او رب جڑا ہے او جانن والا بھی ہے تے قدرتاں والا بھی۔ لو جی حضرات ذی وقار آج دے ساڑھے اس موضوع دا جو بیس اور بنیاد ہے وہ قرآن دی یہ 2 آیات بن چکیاں نہیں، تو قرآن دی ان آیات دے اندر اللہ جل شانہ انہیں صاف صاف اور واضح واضح بیان فرما دیتا، فرمایا ہے میرے بندو اے خیال رکھنا، اے یاد رکھنا کہ ساری دی ساریاں بادشاہیاں دا مالک رب ہے، تو پھر وہ جس نو چاہے جڑا کچھ مرضی عطا فرما دے وے، چاہے تا وہ نیرے بیٹے دے دے وے،
چاہے تا او خالی بیٹیاں عطا فرما دے وے اور چاہے تا بیٹے تا بیٹیاں دوویں دے دے وے اور چاہے تا او کچھ بھی نہ دے وے سارے دا سارا اختیار او دے ہاتھ دے اندر سارے دا سارا اختیار اچھا آیت نمبر 49 دے اندر ایک اور توجہ والی بات ہے کیا خوب ہے اللہ جل شانہ دا یہ فرمانے علی شان ہے کہ میرے رب نے جس وقت یہ تعارف کروانا چاہا نا کہ اللہ ہی خلق فرمان والا ہے اور اللہ ہی سارا کچھ دین والا ہے تو جس وقت اولاد دی گل کیتی تے اللہ اتھے ایک ترتیب جڑی رکھی ہے نا جی اس جگہ تے بڑی پیاری ہے اللہ کی فرمایا یہب لمن یشاء اناثا فرمایا چاہے تا او جس نو بیٹیاں عطا فرمائے اللہ نے پہلے بیٹیاں نو رکھیا بیٹیاں دا ذکر بعد وچ ہویا تیاں دا پہلے ذکر ہویا پتراں دا اللہ نے بعد وچ ذکر کیتا فرمایا لمن یشاء الذکور چاہے تا او کسے نو بیٹے عطا فرمائے پہلے اللہ نے اس مقام تے بیٹیاں دا تیاں دا اللہ نے پہلے ذکر فرمایا تو گویا کہ پتہ چلیا کہ اللہ دا قرآن بھی اعلان پہ کردہ ہے کہ کائنات والے اس ٹینشن اور اس فکر دے اندر نہ رہنا کہ بیٹی شاید ماد اللہ ساڑھے واسطے کو وبال جان بن گئی ہے فرمایا رب نو بھی تھی ایڈی پسند ہے دینا عطا کرنا کہ اللہ نے اولاد چو قرآن چ پہلا نمبر اگر جدہ رکھیا ہے اپنے کلام دے اندر اور اپنی ان آیات دے اندر تو اللہ نے سب تو پہلے تیاں دا ذکر فرمایا حضرات جی وقار ایسے آیت دی تفسیر اسی سرکار دے ایک فرمان نو بنا لینے ہاں ساتھیو بات یاد رکھو جدو قرآن دی آیت دی تفسیر ڈائریکٹ حضور دا فرمان کر رہے ہوئے سرکار دی حدیث قرآن دی آیت دی ڈائریکٹ تفسیر کر گئی ہوئے اس جیسی کوئی اور تفسیر نہیں ہو سکتی جس قرآن دی آیت دی تفسیر سرکار دا فرمان ہوئے تو پیارے آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان کتنا خوبصورت ہے کہ پیارے آقا صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اللہ جل شانہ نے مینوں یہ حکم ارشاد فرمایا ہے کہ میں بیٹے اور بیٹیاں دے درمیان کوئی فرق نہ کراں بیٹے اور بیٹیاں دے درمیان کوئی فرق نہ کراں مگر حضور فرمایا اگر میں فرق کردہ اگر میں درجہ رکھدا حضور فرمایا درجے دے اعتبار دے نال اولاد دے اندر بیٹے اور بیٹیاں دونوں برابر نے فرمایا اگر میں بیٹے اور بیٹیاں دے درمیان فرق رکھدا یا درجہ دیندا ایک تے اوپر دوسرے نو تو حضور فرمایا پھر میں بیٹیاں دے اوپر بیٹیاں نو درجہ عطا فرما بیٹیاں دے اوپر پتراں دے اوپر میں تیاں نو فوقیت عطا فرماندا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا اے فرمانے علی شان شاہد ہے حضرات جی وقار تھوڑا جا اس بات وال توجہ اور دھیان مارن دی ضرورت ہے کہ جس وقت سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دے زمانہ مبارک ظاہری جو اللہ نے آپ نو عطا فرمایا آپ دے دنیا دے تشریف لیان تو پہلا جو ایک عورت دا حال ہوندا سی اور بالخصوص جو ایک بیٹی دا حال کیتا جاندا سی یہ تسی سن دے رہندے ہو کہ بیٹیاں نو باپ اپنے ہاتھ دے نال قبر دے اندر زندہ داخل کر دیندا کھو دے اندر تکا دے دیندا اپنے ہاتھ دے نال گلا گھونٹ کے اپنی بیٹی دا قتل کر دیندا اور یہ سمجھدا کہ شاید معاشرے دے اندر میرا مقام ایویں ہی ہے شاید معاشرے دے اندر مینوں مقام ایویں ملے گا کہ میں اپنے ہاتھ نال اپنی دھی دا قتل کراں تے لوکی مینوں بہادر تے دلیر تے بڑا عزت والا آکھن گے بڑا احترام والا آکھن گے نہیں جی نہیں پھر سرکار آئے اور پھر محبوب کریم صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے پیارے آقا صلی اللہ علیہ وسلم نے اس دور زمانہ دے اندر جس زمانے دے اندر بیٹی نو اپنے ہاتھ نال دھکا دے کے کنویں دے اندر مار دیتا جاندا سی یا زندہ اس نو قبر دے اندر رکھ کے زندہ درگور کر دیتا جاندا سی اپنے ہاتھ نال بیٹی دا گلا دبا دیتا جاندا سی میرے محبوب اس دور دے اندر آکھیا حضور فرمایا میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے حضرات جی وقار حضرات توجہ کر ذرا دھیان مار تیرے تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دا فرمان کتنا پیارا تے کتنا محبوب ہے تیرے تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم بیان پہ فرمان دے نے حضور صلی اللہ علیہ وسلم فرمایا اے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے اے دے اندر حضرت سیدہ کائنات دی شان بھی بیان پہ ہوندی ہے رب ذوالجلال دے محبوب صلی اللہ علیہ وسلم اپنی پیاری بیٹی خاتون جنت دی شانہ بھی بیان پہ کر دینے مگر میرے محبوب اس دور
دور دے اندر جس دور دے اندر بیٹیاں دے نال ظلم کیتا جاندا ہے، بیٹیاں نو زندہ درگور کیتا جاندا ہے، بیٹیاں نو اپنے ہاتھ دے نال باپ قتل کر دیندا ہے، اس دور دے اندر میرے محبوب نے اعلان فرمایا، میرے محبوب نے اعلان کیتا، فرمایا میری بیٹی میرے جگر دا ٹکڑا ہے۔ پتہ چلیا میرے محبوب انہاں لوگاں نو جواب بھی پہ دیندے سن، مکے والے انہاں کافراں نو اعلان پہ کر دے سن، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اس دور زمانہ دے انہاں ظالماں نو جواب پہ دیندے سن۔ سرکار فرمانا چاہندے سن کہ بیٹیاں او شے نہیں نے، بیٹیاں او ہستی نہیں نے جنہاں نو مار دتا جائے، جنہاں نو ہتھی قبراں دے اندر داخل کر دتا جائے۔ فرمایا بیٹیاں تا او نے کہ جڑیاں انسان دے جگر دا ٹکڑا ہوندیاں۔ اچھی آواز نال بولو ذرا ایک باری سبحان اللہ۔ سرکار دے فرمان تے ایک باری ہو رکھو ذرا سبحان اللہ۔ حضرات عزیز وقار تیرے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم نے ایک جملہ بولیا، تیرے تے میرے لجپال کریم آقا دا ایک فرمان ہے اور انہاں ظالمہ دا منہ توڑ جواب ہے۔ میرے نبی فرمایا میری بیٹی فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے۔ فرمایا انہاں کائنات دے ظالمہ نو پتہ چل جائے دھیاں دا کی مقام ہے، انہاں نو پتہ چل جائے بیٹیاں دا کی مقام ہے، انہاں نو پتہ چل جائے اللہ نے بیٹیاں نو کی شانہ عطا فرمائیاں نے، اللہ نے بیٹیاں نو کی مقام عطا فرمایا۔ حضرات عزیز وقار میرے نبی دا یہ فرمان بھی سن دے چلو نا، ایمان تازہ ہوئے گا۔ رحمت للعالمین آقا خاتم النبیین آقا فرمایا اے کائنات والے ہو، جس وقت اللہ کسی نو بیٹا عطا کردہ ہے آسمانہ تو ایک فرشتہ آندہ ہے، اس بیٹے دے باپ نو آ کے خوشخبری دیندہ ہے، بشارت دیندہ ہے، مبارکہ دیندہ ہے، اے اللہ دے بندے تینو مبارک ہوئے، اللہ نے تینو پتر عطا کیتا ہے، اللہ نے تینو بیٹا عطا فرمایا ہے۔ مبارک دے کہ اللہ دا فرشتہ واپس آسمانہ تے چلا جاندہ ہے۔ حضور فرمایا جدو اللہ کسے نو بیٹی عطا کردہ ہے آسمانہ تو دو فرشتے اتر آندے نے، بیٹا آیا تو ایک فرشتہ آیا، بیٹی آئی تو اللہ دے آسمانہ تو دو فرشتے آگئے، آ کے بیٹی دے باپ دا متھا چمیا، پیشانی تے آ کے بوسا دیتا، نالے مبارک دیتی تینو مبارک ہوئے، اللہ نے تینو اپنی رحمت عطا فرما دیتا۔ زندہ باد سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمانے علی شان کتنا خوبصورت۔ حضور فرمایا اللہ جدو کسے نو بیٹی تھی عطا فرماندہ ہے آسمانہ تو دو ملائکہ دو فرشتے اتر آندے نے، آ کے بیٹی دے باپ دی پیشانی تے بوسا دین دے نے، نال کہندے نے تینو مبارک ہوئے، اللہ نے تینو بیٹی عطا فرمائیے، اللہ نے تینو تیرانی عطا فرمائیے، نال کہندے نے گھبرانا نہیں ہے، پریشان نہیں ہونا، اسی واپس جان واسطے نہیں آیا، رب نے تیرے نال ساڈی ڈیوٹی لگا دیتی ہے، ایک تیرے سجے موڈے تے روے گا، ایک تیرے کھبے موڈے تے روے گا، جتنی دیر تک تو اپنی بچی دی پرورش نہیں کر لیندا، جتنی دیر تک تو اپنی بچی نو جوان کر کے اس دا نکاح نہیں کر دیندا، اسی تیرے واسطے رزق دیاں دعاواں ہی کر دے رہاں۔ حضرات جی وقار بیٹیاں دے باپ بیٹھے ہو آذرا سنو نا، اس دور زمانہ دے اندر جس وقت جناب علی جس دور دے اندر تسی اور میں جی رہے ہیں، حضرات جی وقار کتنا ترقی یافتہ دور ہے، حضرات جی وقار انسان چاند تک پہنچ چکے ہیں، انسان نے کتنی ایجادات کر لیاں، اتنی ترقی دا دور ہے، انسان ایتھے بیٹھا ایک کلک تے جناب علی ایک بٹن تے 7 سمندر پار گلاں پہ کردا ہے، کتنا ٹیکنالوجی دا دور آیا۔ تو تے میں اپنا موبائل کھولیے ذرا، جڑا تیرا دوست 7 سمندر پار بیٹھا ہے، تیرا عزیز تیرا رشتہ دار 7 سمندر پار بیٹھا ہے، انہوں میسج کرنے واسطے واٹس ایپ دے اوپر حالی صرف لکھنا ہی شروع کردا ہے، انہوں بھیجدا نہیں ہے، اگلے بندے نو پتا چل جاندا ہے میرا دوست میرے نال رابطہ کرن لگیا ہے، میرا دوست میرے نو میسج بھیجن لگیا، اتنا تیز دور آ گیا۔ اس دور دے اندر آج دی سانس آکھے جناب اگر تیرے
گھر بیٹی ہوئی تے میں تینوں طلاق دلوا دیاں گی، اگر تو بیٹی جمی تو بیٹی پیدا کیتی تے تیرے نال برا ہوئے گا۔ خامد اپنی بیوی نو آکھے تیرے گھر بیٹی نہیں ہونی چاہی دی، بیٹے آنے چاہی دے نے۔ میں آکھیا او ظالمہ ترقی یافتہ دور دے اندر بھی ہو جیاں گلاں پہ کرنا ہے۔ میرے محبوب نے 1450 سال پہلے اعلان فرمایا، حضور ارشاد فرمایا بیٹا پیدا ہوئے تے بڑا راضی ہونا ہے، بڑیاں مٹھائیاں بننا ہے، لیکن دھیاں پیدا ہون تے منہ نہ لٹکائیں۔ اگر بیٹی پیدا ہو جائے تو پھر کوئی مایوسی دا اظہار نہ کریں، اینا ہی راضی ہوویں جویں اللہ نے پتر عطا کر دیتا ہے۔ حضرات جی وقار حضور فرمایا اللہ نے بیٹیاں نو رحمت بنا کے بھیجیا۔ حضرات جی وقار میں بات عرض کردہ پہ اس دور دے اندر، جس دور دے اندر تو تے میں جی رہے، اتنا ترقی والا دور ہے۔ آج گھر گھر علم پہنچ گیا، گھر گھر رب دا قرآن پہنچیا، گلی گلی محلہ محلہ علماء نے منبر تے بیٹھ کے اللہ دا قرآن سنایا۔ اس دور دے اندر بچی نو گولیاں مار کے مار دیتا جائے، باپ اپنے ہاتھ دے نال اے ظلم کمائے، پتھر دا دور پھر دہرایا جائے۔ حضرات جی وقار اسی ڈب نہ مریے تے کی کریے؟ حضرات جی وقار اللہ دا عذاب نہ آ جائے تو اور کی ہو جائے؟ آج اسی کہنے رزق دے اندر برکتہ نہیں ہے، آج اسی کہنے اللہ دا قہر و غضب آ گیا۔ میں آکھیا جس وقت وہ زمانہ پھر دہرایا جائے گا جس زمانے نو آ کے میرے نبی نے بدلیا، جس زمانے نو آ کے میرے نبی نے چینج کر کے رکھ دیتا۔ رحمت للعالمین آقا آ گئے، او نبی آ گئے جنہاں نے اپنی دھی دا استقبال کھڑے ہو کے کیتا، جنہاں نے اپنی بیٹی دا استقبال کھڑے ہو کے کیتا، اور تا قیامت واسطے تیرے تے میرے نبی نے پیغام دیتا۔ حضور فرمایا بیٹیاں دیاں اے شانہ نے، بیٹیاں دا اے مقام ہے، اللہ نے بیٹیاں نو اے مقام تے شانہ دے نال نوازے۔ حضرات جی وقار آ ذرا میں دیکھا اس دور دے اندر، جس دور دے اندر میاں والی علاقے دے اندر ایک باپ نے اپنی چھوٹی جی بیٹی نومولود بچی نو گولیاں مار کے مار دیتا، اس واسطے کہ میرے ہاں پہلی اولاد بیٹی کیوں ہوئی ہے۔ حضرات جی وقار آ ذرا ایک ادھر زمانہ، ایک او پتھر دا دور ہے جس وقت میرے سرکار جلوہ گار ہوئے۔ حضرات جی وقار سنن دارمی شریف دے اندر ایک حدیث مبارکہ موجود ہے، کتاب دا نام میں لے دیتا، کوئی یہ نہ کہ مولوی صاحب اپنے کلو کہانی پہ سنان دینے۔ سنن دارمی شریف دے اندر روایت موجود ہے، سرکار دے صحابی بیان کر دینے، اسی سرکار دے صحابہ بیان کر دینے، حضور دی مجلس دے اندر بیٹھے ہاں، سرکار دیاں مٹھیاں گلاں پہ سننے ہاں، اچانک ایک بندہ آیا، سرکار دی بارگاہ دے اندر حاضری دیتی ہے، حضور دی بارگاہ دے اندر آیا تے بڑا پریشان ہے۔ سرکار پوچھیا ہے بیلیا کیوں پریشان ہے؟ اے بھی حضور دا غلام کلمہ پڑھ کے مسلمان ہو گیا، اے بھی سرکار دا صحابی ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم پوچھیا بیلیا پریشان کیوں ہے؟ ایک کہنے لگیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم رات نو سونا تے ایک پریشانی سون نہیں دین دی، بستر تے لیٹنا تو ایک کم میں حالت جہالت اندر کیتا، ایمان لیان تو پہلے یا رسول اللہ میں ایک کم کیتا، یا رسول اللہ گناہ مینوں اج سون نہیں دیندا، بستر تے مینوں آرام نہیں کرن دیندا، یا رسول اللہ بستر تے لیٹنا وا جدوں گناہ تے عمل یاد آندا ہے ساریاں نیندراں اڑ جاندیاں نے۔ حضور فرمایا بیان کرتے سی کیڑا گناہ ہے؟ سرکار دی بارگاہ دے اندر ہے صحابی رسول عرض کرن لگے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ مکی مدنی آقا، اللہ نے میں نو ایک بیٹی عطا فرمائی سی، میں اپنی اس بیٹی دے نال بڑی محبت کردا سا، بڑا پیار کردا سا، میں اپنی بیٹی دے نال بڑی محبت کردا سا، میری بیٹی بڑے حسن و جمال والی سی، اپنی چھاتی تے بٹھا کے اپنی بیٹی دے نال لاڑ کردا سا، کدی اس دی پیشانی دا بوسا دے کدے او دے سر نو چمیا کردا سا۔ یا رسول اللہ ایک دن میں اپنے گھر دے اندر بیٹھا اپنی بیٹی دے نال پیا کھیڈنا وا، او دے نال لاڑ تے محبت دیاں گلاں پہ کرنا وا۔ یا رسول اللہ میں گلاں کردیاں میرے ذہن دے اندر خیال آیا لوکی مینوں جناب علی تانے دے گا، لوکی مینوں گلاں کر کے مار دے گا، میں بیٹی دا باپ ہاں، لوکی مینوں کی آکھے گا، میں اگر بیٹی ویاواں گا تے کوئی میرا جوائی بنے گا۔ یا رسول اللہ مینوں اس زمانے دے دور دے اعتبار دے نال میرے دل دے اندر خیال آیا، میں ارادہ کر لیا کہ اپنی بیٹی نو قتل کر دینا وا، اے دے تو جان چھڑوا
کروا لینا وا یا رسول اللہ میرے گھر دی دیوار دے نال ایک کنواں سی یا رسول اللہ اس کنویں دے قریب جا کے اپنی بچی نو آوازاں دتیاں جس وقت میں اپنی بیٹی نو بلایا حضور دی بارگاہ میں صحابی عرض پہ کردے نے یا رسول اللہ میری بیٹی چھوٹی جی سی مگر بڑی فرما بردار سی بڑی تابعہ دار سی یا رسول اللہ میں آواز دیتی میری بلدی میری بیٹی ننے ننے قدماں دے نال چل دی قریب آ گئی یا رسول اللہ جس وقت کنویں دے کنارے دے قریب آئی نا میں اپنی بیٹی دے نال گلاں کرنیاں شروع کیتا دل دے اندر تو ارادہ کر چکے آساں جس وقت میری بیٹی نے دیکھیا اس نے سمجھا کہ میرا ابا میرے نال کھیل رہا ہے پیا میرا ابا میرے نال پیار دیاں گلاں پہ کر رہا ہے حضور صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر صحابی عرض کرن لگے یا رسول اللہ جدوں میری بچی نو پتہ چل گیا کہ میرا باپ تے مینوں قتل کرنا چاہندا ہے میرا باپ مینوں مارنا چاہندا ہے سرکار دی بارگاہ اندر کردے نے یا رسول اللہ میری بیٹی نے میری قمیض دا دامن نو پکڑ لیا مضبوطی دے نال پکڑ کے میری بیٹی کہن لگی اے ابا اے ظلم میرے تے نہ کری اے ابا کچھ نہیں منگاں گی جس حال دے اندر رکھیں گا راضی رواں گی یا رسول اللہ اپنی بیٹی دی ایک آواز نہیں سنی میں بیٹی اپنی نو دھکا دے دیتا حضرات جی وقار سرکار دی بارگاہ دے اندر صحابی عرض کردے نے یا رسول اللہ جس وقت میں اپنی بیٹی نو دھکا دیتا تو میری بیٹی دی زبان تے کوئی آواز سی میری بیٹی یا ابا یا بہو دی آوازاں اے میرے ابا ابا کر دی کنویں دے اندر گر کے فوت ہو گئی یا رسول اللہ جڑا گناہ کیتا مینوں راتاں نو سون نہیں دیندا یا رسول اللہ بستر تے لیٹن نہیں دیندا میرے محبوب صلی اللہ علیہ وسلم دی یہ بات صحابی دی بات سن کے میرے محبوب دے جناب علی چشمین کریمین چوں آنسو نکلے سرکار دی داڑھی مبارکہ تر ہوگی سرکار صلی اللہ علیہ وسلم زاروں کی تار رو رہے میرے نبی فرمایا ہے میرے صحابی ایک واری پھر واقعہ سنا درا دوبارہ سنا درا کائنات والے نو پتا چلے محمد الرسول اللہ دے آن نال بیٹیاں نو کنیاں شانہ مل گئیاں کنا مقام مل گیا میرے آن تو پہلا بیٹیاں دا کی حال ہوندا سی حضرات جی وقار صحابی نے پھر اپنے آپ نو سنبھالیا دوبارہ واقعہ سنایا سرکار دی بارگاہ دے اندر عرض پیا کردا ہے سرکار فرمایا ہن تو جناب ایمان لے آئے کلمہ پڑھ لیا رب دی بارگاہ دے اندر سچی توبہ کر بیٹھا ہے اللہ نے تیرا یہ گناہ معاف فرما دیا حضرات جی وقار توجہ رکھو ذرا آج دا موضوع اس دور حاضر دی ضرورت ہے حضرات جی وقار آج پھر اس طرح ہی آکھیا گیا اتنے ترقی والے دور دے اندر اتنے پڑھے لکھے دور دے اندر آج ساس نے اپنی بہو نو تانے مارے آج خامد نے اپنی بیوی نو آکھیا اگر اولاد بیٹی پیدا ہوئی تو برا سلوک کراں گا طلاق دے دیاں گا میں تانوں قرآن دی آیات پڑھ کے سنائیاں اللہ فرماندا ہے میں بیٹے دیواں یا بیٹیاں دیوائیں تو میرے اختیار دے اندر حضرات جی وقار میں بات عرض بیا کرنا سرکار دے ایک بڑے پیارے صحابی جنہ دا حسن ظاہری بڑا مشہور ہے اللہ نے ظاہری شکل و صورت بڑی پیاری عطا فرمائی نام حضرت دہیا قلبی رضی اللہ تعالیٰ عنہ سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آندے نے اتنے پیارے سرکار دے صحابی نے جبریل بھی اکثر حضرت دہیا قلبی دی صورت بنا کے سرکار دی بارگاہ دے اندر آندے حضرت دہیا قلبی بھی سرکار دی بارگاہ دے اندر ایک واقعہ سنایا حضور دی بارگاہ دے اندر ایک گل کیتی یا رسول اللہ حالت جہالت دے اندر میں بھی ایک ایسا عمل کیتا ہے ایک ایسا کم کیتا ہے جڑا مینوں اج راتاں نوں سون نہیں دیندا اج مینوں آرام نہیں کرن دیندا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنے قبیلے دا سردار سا میں اپنے قبیلے دا اپنی برادری دا وڈیرا سا میں اپنے قبیلے دا سردار سا میرے قبیلے دے اندر جدوں بھی کوئی بیٹی پیدا ہوندی میں اپنے ہاتھ دے نال اس بیٹی دا گلا دبا کے قتل کر دیندا یا اس نو زندہ درگور کر دیندا اے سارے قبیلے والے نے میری ڈیوٹی لگائی سی میں قبیلے دی عزت واسطے اپنے قبیلے دی توقیر دے واسطے زمانے دیاں گلاں تو بچن واسطے یا رسول اللہ کم کردا سا یا رسول اللہ ایک ویلا حج بھی مینوں
مینوں یاد ہے جس وقت میں اپنے مال تجارت دی غرض دے واسطے کاروبار دی غرض دے واسطے میں اپنے گھروں باہر گیا. جدوں میں گیا تو میری بیگم حاملہ سی بچے دی امید دے نال. میں اپنی بیگم نو سمجھا کے گیا اگر بیٹا ہوئے تو اس دی خوب پرورش کریں, ذرا او دا خوب خیال رکھیں. اگر اللہ بیٹی عطا کر دے تو میں واپس آواں تے او دا منہ نہ ویکھاں. میرے آن تو پہلا انہوں ٹھکانے لگا دی. حضرت دہیا قلبی کہندے نے یا رسول اللہ میں کچھ مہینیاں تو بعد واپس آیا, کچھ عرصے تو بعد واپس آیا, اپنے گھر دا دروازہ کھٹکایا, اندروں پیاری جی آواز آئی, بچی دی آواز سی. اس نے پوچھیا کون؟ میں آکھیا میرے گھر دے اندر بچی دی آواز کدھروں آ رہی؟ میں بڑے روب دے نال بولیا. میں کہن لگیا دروازہ کھول, میں گھر دا مالک واں. جس وقت دروازہ کھولیا حضرت دہیا قلبی کہندے نے ننی جی بچی نے جس وقت پتہ چلیا میرا باپ آن والا, میرا باپ گھر دا مالک میرا باپ ہے, اس بچی نے اپنے چادر دے نال اپنے کپڑے دے نال میرے جوتیاں تے لگی گرد نو صاف کیتا, میرے متھے تے پسینے نو صاف کیتا. مینوں ابا جی کہہ کے بلان لگی. میں اپنی بیگم دے نال بڑے غصے دے نال پیش آیا. میں آکھیا اے زندہ کیویں, اگر بیٹی سی تے ماریا کیوں نہیں؟ کہن لگی جدوں آپ دی زوجہ کہن لگی جدوں اللہ نے بیٹی عطا کیتی میں ویکھیا تے بڑی حسین و جمیل بڑی خوبصورت ہے. میں آکھیا میں اپنے خاوند نال کمپرومائز کراں گی, اپنے خاوند دی منت ترلا کراں گی, اس دے قدمی لگ جاواں گی, آکھاں گی کوئی بات نہیں ایک بیٹی ہے پھر کی ہویا, اس دی پرورش ضرور کراں گے. اے بڑی حسین و جمیل اللہ نے بچی عطا کی تھی. یا رسول اللہ میں اپنی زوجہ دی کوئی گل نہیں مننی. ایک صبح میں اپنی بچی نو نال لیا, نال اپنے خدائی کرن والا آلہ کو کسی یا بیلچا نال لیا, نال ایک رسی لئی اپنی بیٹی نو لے کے میں سراج اندر چلا گیا جتھے میں زندہ بچیاں نو زندہ درگور کیتا کردا سا. اس جگہ تے چلا گیا, قبر کھودنا شروع کی تھی. حضرت دہیا قلبی نال بیان پہ کر دینے, سرکار دے صحابہ بھی پہ رون دینے, رحمت للعالمین آقا دی اکھاں دے اندروں بھی آنسو جاری. حضرات جی وقار حضرت دہیا قلبی عرض کر دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جس وقت میں قبر پہ کھودنا وا میری بچی نو پتہ ہی نہیں ہے کی کام ہو رہا ہے. میری بیٹی ویکھیا میرا باپ کڑی دھوپ دے اندر محنت پہ کردا ہے, خدائی پہ کردا ہے. میری بچی اپنے کپڑے دے نال میرے ماتھے دا پسینہ صاف کر دیئے, بار بار مینوں پانی دے واسطے پوچھ دیئے. یا رسول اللہ مینوں رحم نہیں آیا. جس وقت قبر تیار ہوگی بیٹی نو دھکا دیتا, اوپر ریت تے مٹی ڈالنا شروع کی دیئے. یا رسول اللہ میری بیٹی چیخ دی رہی, کہندی رہی اے میرے ابا میں تیرا کی بگاڑیا, اے میرے ابا اگر مارنا سی تو قتل کرنا سی, جمع آئی کیوں ہے؟ حضرات جی وقار سرکار دی بارگاہ دے اندر حضور دے صحابی حضرت دہیا قلبی اپنا واقعہ پہ بیان کر دیں, عرض کر دیں یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو میری بچی نو میں قبر دے اندر داخل کیتا مٹی ڈالدا جا رہا, جدو بچی میری منتا تے ترلے کر کے تھک گئی ہے یا رسول اللہ ادو میری بیٹی نے ایک دعا منگی سی, یا رسول اللہ میرا دل چاہتا ہے میں وہ دعا سناواں. سرکار فرمایا سنا دیں یا قلبی. عرض کی تھی یا رسول اللہ میری بیٹی نے آخری وقت رب دی بارگاہ دے اندر دعا کی تھی سی, اے میرے مولا کدوں آئے گا تیرا آخری نبی, کدوں آئے گا رحمت للعالمین, کدوں آئے گا خاتم النبیین جتے صدقے اللہ بیٹیاں نو شانہ دے گا, جتے صدقے اللہ بیٹیاں نو مقام دے گا. حضرات دی وقار حضرت دہیا قلبی واقعہ پہ سنان دینے, میرے سرکار زارو کدار روئی جا رہے ہیں, نال حضور فرمان دینے دہیا قلبی دوبارہ سنانا زمانے والے نو پتا چل جائے کہ نبی رحمت للعالمین رحمت للعالمین آقا آگے نے. حضرات جی وقار پھر میں چھے کیوں نہ کہاں کہ سب تو وڈی شان والا آ گیا, سب تو وڈی شان والا. کوئی زبان خاموش نہ رہے, بیٹیاں دے بارے سنن والے ہو, سرکار دا فرمان تے رب دا قرآن سنن والے ہو, مل کے آکھو نا سب تو وڈی شان اچھے رتبے پان والا آ گیا جی, اچھے رتبے
اچھی آواز نال بولو جناب. اس دور دے اندر تواڈے سامنے او حالات دہرائے گئے، او پتھر دا دور دہرایا گیا. ایک معصوم بچی نو گولیاں مار کے باپ نے ماریا، پھر بھی سست رہندے ہو. ایمان دی حرارت نال بولو نا. سب تو بڑی شان آ گیا جی اچھے رتبے پانے اور آسیوں سب شکر دے سجدے کرو. آسیوں سب شکر دے سجدے کرو. سب نو سینے لان والا، سب نو سینے لان. حضرات جی وقار اے تے سنیا کہ دور جہالت دے اندر کس طرح سرکار دی آمد تو پہلا بچیاں نو زندہ درگور کیتا جاندا سی. بچیاں نو باپ اپنے ہاتھ دے نال گلا دبا کے مار دیندا سی. آج ذرا سرکار دی بارگاہ دے اندر اس بندے دا بھی واقعہ سناواں جن نے حالت جہالت دے اندر اتنیاں نیکیاں کمائیاں، حالت جہالت دے اندر اتنے کرم کمائے. سرکار صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آگے. نام انہاں دا حضرت ساسا رضی اللہ تعالیٰ عنہ ہوئے. مستدرک للحاکم دے اندر حدیث پاک موجود ہے. حضرت ساسا سرکار دی بارگاہ دے اندر آگے کلمہ پڑھیا. حضور نے اسلام دی ابتدائی گلاں سکھائیاں. سرکار نے نماز روزے دے بارے دسیا. حضور نے اس نے اخلاق دے بارے دسیا. سرکار نے اولاد دی تربیت دے بارے دسیا. ابتدائی اسلام دیاں گلاں سرکار دی بارگاہ چ سنیا. جس وقت سرکار دی بارگاہ دے اندر ساریاں گلاں سن لیاں، حضرت ساسا بولے، عرض کیتی یا رسول اللہ اگر کوئی نیکی حالت جہالت دے اندر کیتی ہوئے، یا رسول اللہ اگر کوئی نیکی کفر دے عالم دے اندر کیتی جائے، یا رسول اللہ فائدہ دے گی یا نہیں دے گی، یا رسول اللہ میں نو دا فائدہ ہوئے گا یا نہیں ہوئے گا. حضور فرمایا بیان کر کیڑیاں نیکیاں کردہ رہے ہیں، نالے کفر کماندہ رہے ہیں، نالے نیکیاں کردہ رہے ہیں. عرض کیتی کملی والے آقا میں ایک اے نیکی کیتی سی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. میریاں دو اونٹنیاں میرے قلعے تو کھل گئیاں، میری حویلی دے وچوں دو اونٹنیاں نکل گئیاں. میں تلاش کردے کردے ایک قبیلے دے وچ نکلیا. یا رسول اللہ میرے کلکنا تے آواز پئیے، ایک بی بی کہندی ہے بیٹی جمی ہے، ایک بی بی آواز پہ دیندی ہے ایک بیٹی جمی ہے. اور اس بیٹی دا باپ کہندا ہے اینو باہر لے کے آ، اینو ہنے ہی قتل کر دیاں گا، اینو ہنے ہی مار دیاں گا تاکہ زمانے دے اندر میرا ترہ بلند رہے، تاکہ زمانے دے اندر میرا مقام بلند رہے. حضرت ساسا کہندے نے جدوں میں چھوٹی جی بچی دے بارے سنیا یا رسول اللہ میں ویکھیا میرے قدماں دے نیچے مینوں لگیا زمین نکل گئی ہے. یا رسول اللہ میں لڑ گیا. میں اس بچی دے باپ نو کہن لگیا اپنی بیٹی نو مینوں دے دے، اے دو اونٹنیاں میریاں جنہاں نو میں تلاش کردہ کردہ تیرے قبیلے تک آ گیا، اے دو اونٹنیاں لے لے بیٹی مینوں دے دے. کہنے لگیا تو کی کرے گا؟ حضرت ساسا کہندے نے یا رسول اللہ میں آکھیا بچیاں نو نہیں ماریا نہ چاہیدا، یا رسول اللہ میں آکھیا اپنی بیٹی نو مینوں دے دے، ایدی کفالت کراں گا پرورش کراں گا. وہ بندہ اس بیٹی دا باپ کہن لگیا اونٹنیاں بھی لواں گا، جس اونٹ تے سوار ہو کے تو لبدا لبدا ایتھے آیا ہے اے بھی سواری لواں گا. یا رسول اللہ میں 3 اونٹ دے دیتے پر وہ بچی لے لئی. یا رسول اللہ دی پرورش کی دی، یا رسول اللہ دی کفالت کی دی، یا رسول اللہ او دی بھوک پیاس دا خیال رکھدا رہا، ایک پرائے دی بچی دی پرورش کردا رہا. یا رسول اللہ جدو بچی جوان ہو گئی، جوان کر کے او دا نکاح کر دیتا، میرے دل دے اندر شوق اس نیکی نو کرن دا بنیا، میرے دل دے اندر ارادہ بنیا کتنی پیاری نیکی ہے. ہر وقت دعاواں کر دیے بچی میرے واسطے. حضرات جی وقار آج دس دور زمانہ دے اندر بھی تسی ویکھ دے ہو آج بیٹے پتہ نہیں ماں باپ دی خدمت کرن نہ کرن، دیاں اپنے گھراں دے اندر رہ کے اپنے خامن دا رزق کھا کے اپنے خامن دی روٹی کھا کے جدوں بھی دعاواں کر دیاں نے ماں باپ واسطے دعاواں جدوں بھی دعا نکل دی اماں ابا واسطے دعا نکل دی. حضرات جی وقار حضرت ساسا سرکار دی بارگاہ عرض کر دینے اے مکی مدنی آقا میرے دل دے اندر خواہش پیدا ہوئی ہے کہ کتنی پیاری نیکی ہے دیاں دی پرورش کرنا، بیٹے
بیٹیاں دی پرورش کرنا. یا رسول اللہ پھر میں اسی طرح بیٹیاں لے کے جڑا کوئی قتل کرن دا ارادہ کردا, یا رسول اللہ میں لے لیندا او دی پرورش کردا. یا رسول اللہ اس طرح کردیاں 360 بچیاں نو میں جوان کی 360 بچیاں دی میں کفالت کیتی ہے. مستدرک للحاکم دی حدیث سے پاک کوئی کہانی نہیں سنا رہا. حضرات دی وقار سرکار دی بارگاہ دے اندر حضرت ساسا کہندے نے یا رسول اللہ عالم کفر دے اندر حالت جہالت دے اندر 360 بچیاں نو میں جوان کیتا, انہاں دے کھانے دا نانو نفقہ دا خیال رکھیا. یا رسول اللہ اے دا فائدہ ملیا یا نہیں ملیا, اس نیکی دا فائدہ ہویا یا نہیں ہویا. تیرے تے میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم فرمایا اے ساسا اللہ نے تینوں اے داجر دنیا دے اندر ہی دے دیتا. اے ساسا حضرات جی وقار حضور فرمایا ایسا سا اللہ نے تینوں اداجر آخرت دے اندر جیڑا دینا ہی دینا ہے. اللہ نے تینوں اس داجر دنیا دے اندر عطا فرما دیتا. عرض کیتی یا رسول اللہ کیڑا اجر ملیا, کیڑا مقام ملیا؟ 360 بچیاں دی میں پرورش کردا رہا. جس دور جس زمانہ دے اندر لوگ اپنیاں بچیاں دا قتل کر دے رہے, میں 360 پرائیاں بچیاں دی کفالت کردا رہا. یا رسول اللہ اجر دنیا تے کی ملیا؟ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ نے جڑی تینوں ایمان دی دولت عطا فرمائی ہے, اللہ نے جڑا تینوں میرا صحابی بنایا, تیرے دل دے اندر رب نے جڑا اسلام ڈال دیتا ہے, اے انہاں 360 بچیاں دی وجہ تو عطا فرمائی. حضور فرمایا یہ سلام پتہ نہیں تو کلمہ پڑھدا کہ نہ پڑھدا. حضور فرمائے آج ایمان دی دولت ملی تو انہاں بچیاں دا صدقہ اللہ تینوں ایمان دی دولت عطا فرمائے. لو جی حضرات جی وقار اس دور پر فتن دے اندر کہ آج اس وقت پھر بچیاں دا قتل عام ہویا, اور آج اے وقت بھی اسی ویکھنا سی, آج اے وقت بھی اسی ویکھیا کہ جس دور دے اندر سگے باپ نے, اور ایتھے بات بڑی قابل توجہ بات ہے, آج کچھ لوگ گل کرن لگیا سوچ دے کوئی نہیں, اور کہندے نے جی یہ ساری ترقی جیڑی نا مولویاں روکی ہے, اسی پتہ نہیں کتھے چند تو بھی اگے سوسائٹی کٹ لینی, چند تو اگاں بھی ساڈا رقبہ ہونا سی, مولویاں سانو روکیا. میں کہے جن نے اپنی بچی نو گولیاں ماریاں میاں والی دے اندر, اے مولوی سی؟ بولو تو صحیح یار بھائی جی. اپنے علاقے دی یونیورسٹی دا ٹاپ سٹوڈنٹ سی, ٹاپ کرن والا, اتنا پڑھا لکھیا سی, سی ایس ایس دا سٹوڈنٹ سی, اتنا بڑا ڈگری ہولڈر, اتنا بڑا پڑھا لکھیا ہو, بدبخت انسان جس نے اپنی تینوں گولیاں مار کے قتل کیتا. تو پتہ چلیا اسلام ظلم کر نہیں آیا, اسلام تا دیاں دیاں شانہ بیان کرن واسطے. سنو جی میرے نبی دا فرمان, سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان علی شان. اس حدیث پاک دی راوی حضرت اما عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا, آپ اس حدیث پاک دی راویہ نے آپ ارشاد فرمانیاں نے کہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی محبوب بیگم مسلمانہ دی اماں جان حضرت اما عائشہ صدیقہ بیان کر دیا نے. اور سننا کہ بیٹی والا اللہ جس نو تیاں عطا کرے, ویسے تو تسی قرآن دی آیات اور حدیثاں سن چکے ہو, آخری حدیث اے بھی سنو, اور جڑے بعد ساتھی آئے انہاں نو بھی پتہ چلے کہ اللہ نے بیٹیاں دی پرورش کرن والے نو مقام کنا عطا فرمایا. حضرت اما عائشہ بیان کر دین وان عائشہ رضی اللہ عنہا قالت دخلت علی امرأۃ ومع ابنتان لها. حضرت اما عائشہ فرمانیاں نے کہ میرے کول ایک عورت آئی, بی بی آئی جدے کول دو اوندیاں بچیاں سن, دو بیٹیاں سن دے نال, غریب عورت سی, محتاج سی. تسالو فلم تجد عندي شيئا غیر تمرۃ واحدۃ. اس نے میرے کول سوال کیتا کہ اماں جی مینوں کچھ کھان واسطے دیو, میں بھکھیاں, میری بچیاں بھی بھکھیاں. حضرت اماں جی اما عائشہ فرماندیاں نے کہ غیر تمرۃ واحدۃ, سوائے ایک کھجور تو میرے گھر وچ کچھ نہیں سی. فاتیتھا, میں وہ کھجور ایک جڑی سی نا اٹھائی تا میں اس خاتون نو دتی, اس بی بی نو آکھیا بی بی تو کھانے واسطے سوال کیتا, میرے گھر وچ کچھ نہیں, اے کھجور سی, اے میں اٹھا کے تینوں دینی ہاں. آپ بیان کر دیا نے فقسمتھا بین نبنتیھا وَلَمْ تَأْكُلْ مِنْهَا. آپ فرما دیا نے کہ اس بی بی نے اس کھجور دے دو ٹکڑے کیتے
ایک کھجور دا حصہ اپنی ایک دھی نو دتا ایک نو دتا ولم تاکل منہا اور او دے وچوں خود کچھ بھی نہیں کھادا ایک کھجور دے 2 پیس کیتے ایک اپنی اس دھی نو دے دیتا ایک اس نو دے دیتا حالانکہ وہ بھی تے انسان سی وہ بھی تے بھوکی سی خود کچھ نہیں کھادا ادھی کھجور اس اپنی بیٹی نو دے دیتی اور ادھی کھجور دوسری بیٹی نو ثم قامت فخرجت اٹھ کے وہ چلی گئی پھر کی ہویا اماں جی فرمانیاں نے فدخل النبی صلی اللہ علیہ وسلم علینا حضور فرمایا بی بی اٹھ کے گئی نا تے سرکار تشریف لے آئے حضور تشریف لے آئے فاخبرتہ میں سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نو ساری کہانی سارا ماجرا سنایا کہ یا رسول اللہ بی بی آئی انج اس نے منگیا تے میں ایک کھجور چاہ کے دیتی تے انج اس نے او دے 2 پیس کیتے تے 2 اس نے کھجور دے پیس کر کے دونوں اپنی بیٹیاں نو دیتے خود کچھ نہیں کھادا جس وقت حضور گل سنی نا تو حضرت اماں عائشہ صدیقہ دا اے واقعہ سنان دی وجہ کی سی وجہ اے سی کہ مینوں محبوب دی بارگاہ چ پتہ چلے کہ اے عمل کرن والے دی شان کتنی اونچی اور میں آکھیا اماں جی نو بھی لکھا سلام ہون اماں جی نو بھی لکھا سلام ہون اماں جی نے سرکار دی بارگاہ چ پوچھ لیا تے اج جامع مسجد نورانی اندر بیٹھن والے نو بھی پتہ چل گیا کہ تیاں دی خدمت کرن والے دا مقام کتنا اونچا ہے حضور فرمایا من ابتلا من هذه البنات بشيء فاحسن الیہن کن له سترا من النار حضور فرمایا میری عائشہ جیڑا بندے نو اللہ 2 بیٹیاں عطا کرے 2 بیٹیاں عطا کرے اور انہاں دی پرورش کرے کفالت کرے اور انہاں دی کفالت اچھے طریقے نال کر کے انہاں دا نکاح کر دے حضور فرمایا کل بروز محشر اے بیٹیاں رب دی بارگاہ دے اندر او دے اور او دی جہنم دے درمیان اے دیوار بن جان گیاں اور اللہ دے حضور ارگزار ہون گیاں مولا انہیں ساڑی کفالت کیتی ہے تے ساڑی وجہ تو انہوں جنت عطا فرما اس حدیث پاک دے الفاظ نے جڑی میں ہن تلاوت کیتی ایک دوسری حدیث پاک چاہیے کہ سرکار جو دے فرمایا نا ایک صحابی نے عرض کیا یا رسول اللہ جدی ہوئے ایک 2 نہ ہون حضور فرمایا اللہ ایک دی وجہ تو بھی جنت عطا فرما دے حضرت عزیز وقار اتنا بڑا مقام اتنا بڑا اور آج دے اس دور دے اندر یہی بات کرانگا آج یہ تانے مارنا چھڑ دیو اپنی خواتین نو اور ساڑیاں آج دے اس دور دیاں ساڑیاں او عورتاں او خواتین جنہ دے بیٹے نے وہ ساس نے اور بہو ویاہ کے لیاں دیاں نے تے آکے ہو جیاں دکیاں نوسی دیاں اور ایک ہوتی رہی گلاں کر دیاں جڑیاں قرآن اور سنت دے سراسر خلاف نے اللہ جل شانو سب نو ہدایت عطا فرمائے اور بیٹیاں دی عزت اور وقار دا خیال رکھنے توفیق عطا فرمائے وآخر دعویٰ